ابو بکر صدیق تکتا رہے، تکدیاں اللہ دی بارگاہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دے وے۔ دوسری چیز عرض کیتی کملی والا صدیق دا دل کردہ مال ابو بکر دا ہوئے، مال کس دا ہوئے؟ اسی حضور دی ذات دا میلاد مناونا اپنی ذات تو نہیں سکھیا، سانو تو میرے مصطفیٰ دے جانشین مدینے دے پہلے خلیفے حضرت ابو بکر صدیق نے دسیا کملی والے پیسے ابو بکر دیون تے خرچہ آمنہ دے لال محمد عربی تیرا ہوندہ رہے۔ تیسری چیز عرض کی تھی کملی والے اولاد ابو بکر دی ہوئے تے ساری زندگی نوکری آمنہ دے لال تیری ذات دی کر دی رہے۔ حضرت ابو بکر صدیق تو لائے کہ حضرت طفیل دوسی تک، حضرت طفیل دوسی تو لائے کہ غازی علم الدین شہید تک، غازی علم الدین شہید تو لائے کہ غازی ممتاز حسین قادری تک، غازی تنویر غازی عمر شہید جیمے تک، تے ایس دور دندر میرے بابا خادم حسین رضوی تک خدا دی قسم ہے صدیق دے تیسرے ارشاد نو انج کیتا ہے۔ پھر سائیاں جنازے بھی بے مثال بنائے نے، محمد عربی نے اپنے محبوب دے یار صدیق دے غلام دے جنازے نو بے مثال بنایا ہے، تے رسم گل دے ختم نو بے مثال بنا چھوڑیا ہے۔ پھر جنازے فیصلے کر دیندے نے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالی آپ فرماتے ہیں کہ بندہ وہ نہیں چنگا ہوندا جدیاں کوٹھیاں چنگیاں ہون، جدے بنگلے چنگے ہون، جدے کول مال زیادہ ہوئے، بندہ وہ چنگا ہوندا جدے جنازے فیصلہ کرن کہ محمد عربی دا غلام جا رہا ہے۔ تو احباب آخر تے بھی میں آپ ایک کی عرض کراں گا، پیر میر علی شاہ صاحب دے فتاوے نہ پڑھو صفحہ نمبر 13، اس دوتے بھی آپ نے مصطفیٰ دے میلاد کو ثابت کیتا ہے۔ صرف میں حوالہ دیندہ جاؤں صفحہ نمبر 13 فتاوہ پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی سیال شریف دا نوکر خادم غلام، دوسری کتاب المستند، ایس دور دے اندر پر فتن دور دے اندر شیخ الحدیث و تفسیر حضور قبلہ پیر سائیں غلام رسول قاسمی صاحب زیدہ مجدور، آپ نے اس کتاب دے اندر بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دے حوالے نال تیرو حدیث مبارکہ نو نقل فرمایا ہے۔ اگے بہت مشہور و معروف حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی آپ نے بھی اپنی اس کتاب دے اندر میلاد شریف دے حوالے دے نال بہت زیادہ حدیث مبارکہ نقل فرمایا نے، بلکہ میرے دوسرے احباب جو بند حضرات دے مفتی صاحب حکیم الامت اشرف علی تھانوی آپ کی کتاب نشر الطیب انہوں پڑھو، اس دے مقدمے دے اندر محمد مصطفیٰ دا میلاد نہ لکھیا ہوئے، خدا دی قسم ہے سنی مصطفیٰ دا میلاد منانا ہی چھوڑ دینے گئے۔ مقدمہ پڑھو، اس دور دے اندر تعاون دی بیماری پہ گئی سی، تے آپ کتاباں لکھ دیان حضرات مفتی، تے دل دے اندر سوال ہے کہ میں تو کسے پوچھ لیا کہ وظیفہ دسو تسی جتنے عالم دین ہو، تے میں کی دساں گا؟ تے انہاں ارادہ کیتا رات کو ستے تے ارادہ کیتا میں محبوب محمد مصطفیٰ دے میلاد تے کتاب لکھنی شروع کر دیا۔ جس دیڑے کتاب لکھ دیا اس دیڑے تعاون دی بیماری دی وجہ تو بندے نان مردے، جس دیڑے نان لکھ دے اس دیڑے تعاون دی بیماری بھی ہوتی سی تے بندے فوت بھی ہو جاندے سی۔ اور بھائی تھوڑے وڈکے منا گئے نو حضور دا میلاد تسی نہ مناؤ تے پھر جی میں مرضی ہے، لیکن سنیا تے اس دور تو لے کے آخری دم تک محمد مصطفیٰ دا میلاد منا کے دسنا ہے۔ اسی کسے عام دا میلاد کانے مرزے دا نام منا رہے، اسی تے اس نبی دا میلاد منا رہے ہیں جتے صدقے میرے اللہ نے پوری کائنات نو بسایا بھی ہے اور سجایا بھی ہے۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دنال محبت جوڑ دو، رشتہ اللہ تو بعد مصطفیٰ دنال محبت دا رشتہ جوڑ لو۔ جدو قبر دے اندر جاؤ گے تیسرا سوال ہوئے گا من کنتا تقولو فی حقی ھذا رجل محمد، اے قبر دے اندر آن آلے سسی دے بارے ذرا دس تیرا کی خیال ہے؟ بابا زندگی گزار کے جانا تیرے بولن تو پہلے لجپال نبی فرمائیں فرشتیوں رک جاؤ میں دستا میرا فلاں غلام آ گیا جائے، اے ادھوں ہی غلامی نصیب ہونی ہے۔ حضور دی آل نو بھی نہ کو جا کیا جائے صدات بیٹھنے میں عادت دے اندر ہی بولا، حضور دے اصحاب نو بھی نہ پوے آ جائے،
حضور دی ازواج نو بھی تو حضور دی اہل بیت بھی تو بالخصوص جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. کوئی بندہ چیک کرنا ہوئے نا بجلی شارٹ ہوئے اداری صاحب بلا ٹیسٹر لائی دا قبلہ پیر جی شارٹ ہے کہ ٹھیک ہے تو میں اپنا اگر اس دور دے اندر امام محمد رضا خان اور حضرت امیر معاویہ دا گستاخ چیک کرنا ہوئے نا ایک بار نعرہ لا ہر صحابی نبی جنتی جنتی خدا دی قسم دن بانڈ ہو جائے گی کھرا کیڑا تے کھوٹا کیڑا سنیا اتاریہ جلالیہ تینو مبارک ہوئے تو محمد مصطفیٰ دے یار صدیق دا بھی نوکر ہے محمد مصطفیٰ دے یار امیر معاویہ دا بھی نوکر اور غلام ہے. میرا اس بندے نو سلام ہوئے گا جیڑا مصطفیٰ دے ابو بکر صدیق کو لے کے مصطفیٰ دے یار امیر معاویہ تک دل دے اندر محبت بسائے گا. چاہے جیڑی بڑی گدی دا پیر ہوئے لیکن انہاں دا گستاخ ہوئے حضرت امام جلالی اشرف آصف جلالی دا نوکر اور حضرت امیر اہل سنت دا نوکر خدا دی قسم ہے جتی دی نوک تے بھی نہیں لکھے گا. سلام انہوں ہی تو ہاتھاں نال پیش کران گے جیڑا حضور دی آل مصطفیٰ دے ازواج اور مصطفیٰ دے اصحاب دا نوکر اور غلام ہویا. سارے نال محبت کرو چھڑ دیو نہ دو نمبر پیرانا انہاں پھت کے اہل سنت و جماعت دا بیڑا غرق کر چھڑیا. خدا دی قسم ہے جتنے نا پیران دو نمبر پیران ہے سید عقیدہ تو میرا لکھا سلام انہاں دو نمبر پیران ہے جتنا مسلک دا نقصان کیتا کسے بندے نہیں کیتا. سنیو جتھے بھی جاؤ امام محمد رضا خان دا نعرہ ماریا کرو پتہ لگ جاوے امام محمد رضا خان دے نوکر بریلی والے آ گئے. دعا ہے کہ میرا اللہ تہاڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور دعا ہے کہ میرا اللہ جس بھائی نو عقیدے دی وجہ تو تھوڑی جی تکلیف مبارک ہوئی ہے میرا اللہ دے اندر مزید اضافہ فرمائے تو جڑے صحیح العقیدہ بیٹھے نے میرا اللہ اور میرا رب میرے مصطفیٰ نہ تے رحمت دی نظر فرمائیں کہ بندہ نہ چیز بھی آج تو ہتھاں نال سلام پیش کرتا بندہ نہ چیز بھی تو ہتھاں نال سلام پیش کرتا سٹیج تو لے کے آخر تک یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین.